تساں کوئی گل کرو میرے نال، میں سندا پیاں، میں تواڈے نال گل بات کریندا پیاں، تساں سندے پے ہو، میں تانوں دیکھدا پیاں، تساں مینوں دیکھدے پے ہو، تساں وی سمیع ہو تے میں وی سمیع ہاں، تساں وی بصیر ہو تے میں وی بصیر ہاں۔ اللہ گل سمجھ نہیں آئی، انسان وی سمیع تے بصیر ہے تے رحمان وی سمیع تے بصیر ہے، فرق کیڑا ہویا؟ فرق بولنا ہے، خیال شہن حاضر، انسان بھی سمیع تے بصیر، سنن والا کائی صاحب دیکھن والا، تے اللہ بھی سمیع بصیر، سنن والا تے دیکھن والا۔ فرق کی میں پتہ لگ سی ہے؟ ساڈا سننا ہے اسباب نال، ساڈا سننا کے مطلب گل کن تو نہیں پہنچے ہے، سنن دی طاقت ہوے کنا دے اندر، یا گل کرن والا سامنے نہیں، کوئی سبب موجود ہے فون تے ویرلے سے کنا تو نہیں گل پہنچ دی پئی تاں بندہ سن سکدا ہے۔ تے نمبر 2 تہاڈا تے میرا دیکھنا بھی اسباب نال، شے سامنے ہوے، اکھیاں ہوون وچ دیکھن دی طاقت بھی ہوے، درمیان دے اندر آڑ تے پردہ تے رکاوٹ کوئی نہ ہوے۔ اب آپ خلاصہ دل دی تختیاں تے جملہ لکھنا ہے، تہاڈا میرا سننا بھی اسباب نال تے تہاڈا میرا دیکھنا بھی اسباب نال۔ اللہ سنن وچ اسباب دا محتاج نہیں، اللہ دیکھن وچ اسباب دا محتاج نہیں۔ خلاصہ کے نکلا بغیر اسباب دے سننا، بغیر اسباب دے دیکھنا انسان دی صفت نہیں، رحمان دا کمال ہے۔ خاموش بیٹا، خاموش خاموش، بس نعرہ دے وچ نا میری گل دی اہمیت ظاہر نہ ہوئی، خیال میں تیرے جذبات کی قدر کرے نا۔ ساڈا سننا دے دماغ نہیں خراب ہو گیا ساڈا، یہ اکابرین بیان پہ کرے نے مسئلہ بار بار کو مذاق ہے۔ تہاڈا میرا سننا اسباب نال، اللہ اسباب دا محتاج ہے، جڑے منے نے چاک سن اللہ اسباب دا محتاج ہے، وہ سنے اسباب دا محتاج ہے۔ تختیاں تے جملہ لکھا ہے، اللہ دیکھنے اسباب دا محتاج ہے تے سارا سننا دیکھنا اسباب نال۔ ہن خیال احباب خلاصہ کیرا نکلا، تہاڈا میرا سننا اسباب نال تے اللہ سنن تے دیکھن وچ اسباب دا محتاج نہیں۔ یہ بھائی سے بنا بیٹھے یہ لکھا ہے جی، اگر میں عقیدہ رکھاں یہ زندہ بندہ ہے، یہ بغیر اسباب دے سن دے، بغیر اسباب دے دیکھ دے، تا یہ گل کرن والا مشرک ہے۔ کیوں مشرک ہے؟ بھئی جی دے چلا دے صفت منی کھڑا ہے۔ اگر کوئی بندہ جیندے دے بارے عقیدہ رکھے کہ جیندہ بغیر اسباب دے سن دے، جیندہ بغیر اسباب دے دیکھ دے، ایک گل کرن والا مشرک بن گیا ہے، کیونکہ بغیر اسباب دے دیکھنا دے سننا اللہ دی صفت ہی جیندے دے اندر من چھوڑی سا، اللہ دا نام محبت نال چاون ہے تے تصدیق بھی کرنی خیال کرے ہے، جڑا اللہ دی صفت زندہ چ منے مشرک ہویا کہ نہ ہویا؟ گھبرا کیوں گئے ہو؟ میں جیندہ دی گل بیٹھا کرے نا، مویاں دیاں گلاں تو ہو گئیاں، پہلے جیندہ دی تو ہو گئی۔ اللہ علی صفت کوئی اللہ علی صفت جیندے دے اندر منے موحدے کے مشرک ڈردے کیوں؟ وہ مسئلے دی گل ہے، دین دی گل ہے، جڑا اللہ علی صفت جیندے چ منے بھئی بغیر اسباب دے دیکھ دے، بغیر اسباب دے سن دے، اللہ والی صفت جیندے دے اندر منے تا مشرک ہے۔ رولا مقدہ بھی ایک منٹ دے اندر جرے دنیا تو ٹر گئے، اسباب انہاں دے بھی ختم تھی گئے، روح نکل گئی ہے، کئی من مٹی اتے آ گئی ہے، جہان بدل گیا ہے، مکان بدل گیا ہے، جرے دنیا تو ٹر گئے اسباب سارے ختم تھی گئے۔ ہن جے بندہ کہ مویا انہاں کناں نال سندا بھی ہے، اے اللہ علی صفت مویا چ منی کھلوتا ہے، یہ راکھے مویا انہاں اکھی نال دیکھدا بھی ہے، اے اللہ والی صفت موئے دے اندر منی کھلوتا ہے۔ قاضی صاحب اللہ دی صفت جیدے چ منے تامی مشرک ہے، اللہ علی صفت مویا چ منے تامی مشرک ہے۔ جاگ دے بیٹھے ہو، کوئی ضدی چگل نہیں کی خیر صاحب حقائق ان کائی صاحب توفہ دے ماں مولانا طاہر صاحب دا، میں دورے تفسیری چے گل لکھوے نہ ہونا احباب نو۔ شیخ القرآن مولانا محمد طاہر پنج پیری رحمت اللہ علیہ فرمیندے ہیں، جڑے اے آکھن کہ نبی ولی
انہاں کناں نال سن دین انہاں اکھیاں نال دیکھ دین سوال اے کرنا ہے جلسہ مکے نا تے گل بات تھی تے اے سوال ضرور کرے مہربانی گفتگو تھی وے بھئی بھائی جان کیڑا رولا تے کے جھگڑے فتوی تساں لیندے رہو ٹھیک ہے جیری زبان تساں استعمال کیتے اوہ اساں کروں گا تواڈے سارے فرق کیڑا رہیا سادہ ایک سوال ہے چھوٹا جڑا تواڈا جو عقیدہ انبیاء تے اولیاء انہاں کناں نال سن دین انہاں اکھیاں نال دیکھ دین سادہ سوال ہے اسباب نال سن دین یا بغیر اسباب دے سن دین سوال جا کے پڑھے لکھے دوست کہ جھگڑے تے رولے یار مکاؤ نا جیرے آدھے انبیاء تے اولیاء دیکھ دین دنیا تو ٹرن تو بعد اسباب نال دیکھ دین یا بغیر اسباب دے دیکھ دین احباب دل دی تختیاں دے اتے جملہ میں نقش کرنا ہے دل دے دروازے کھلے ہے جی اگلا بندہ کے اسباب نال سن دینا اسباب نال دیکھ دینا تا وقت آکھنے موئے کوئی نہیں ہے وقت موت نہ تے نہیں آئی کیوں جنہ تے موت آوجے تا اسباب مکوینے ہونے نا تو تا نبیاں دی موت دا منکرے ہیں ولیاں دی موت دا منکرے ہیں تے جر انبیاء اولیاء دی موت دا انکار کرے قرآن دا منکرے آکھنا بھئی اسباب نال سن دینا وقت موت کو نہیں آئی جو موت آون نال سارے اسباب ختم اچھا تے جے کرا کہ نہیں اور نہیں میں بھول گیا بغیر اسباب دے سننے نا اور بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت ہے اللہ دی صفت جیندہ چ مننے مشرکے مویا چ مننے مشرکے سبحان اللہ الجھا ہے پاؤں یار کا زلف دراز میں الجھائے پاؤں یار کا زلف دراز میں لو آپ اپنے دام میں سیاد آ گیا سادے تے فتوے لاونا سوکھ ہے اللہ دی قسم ہے قرآن و سنت حقائق دا جواب لیونا مشکل نہیں بلکہ ناممکن ہے آپ صلی اللہ علیہ وسلم اگر انہاں کناں نال سن دے پین انہاں اکھیاں نال دیکھ دے پین تا سادہ سوال ہے اسباب نال سن دین یا بغیر اسباب دے سن دینا جے کر آکھیں اسباب نال سن دین تو بعد موت کوئی نہیں کیوں جو موت آون نال سارے اسباب مکوین نہیں ہوندے نا تے جے کر آکھیں بغیر اسباب دے سن دے پین بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت ہے اللہ دی صفت کہ ولی چ من تاویں مشرک ہے نبی چ منے تاویں مشرک ہے